إليكم جميعا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم پوری کائنات دے نبی بن کے آئے نے۔ اللہ اکبر، صرف انسانہ دے نہیں حیوانہ دے بھی نبی بن کے آئے، صرف حیوانہ دے نہیں میرے پیغمبر درختان دے بھی نبی بن کے آئے، درختان دے ہی نہیں میرے نبی پتھران دے بھی نبی بن کے آئے۔ صحیح بخاری پڑھن لگا ماں توجہ کرے آجے، غور کرے آجے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے 3 یاراں دے نال 3 صحابہ اکرام دے نال ہن کر کے جناب احد پہاڑ تے چلتے جا رہے نے۔ احد پہاڑ مدینہ طیبہ دے اندر بڑا لمبا چوڑا پہاڑ ہے۔ اس پہاڑ کی چھاتی دی اوپر میرے پیغمبر علیہ السلام چلتے جا رہے نے۔ تے احد پہاڑ ذرا حرکت دے اندر آیا، احد پہاڑ ذرا جنبش دے اندر آیا تے نبی پاک علیہ السلام نے احد پہاڑ ٹیڑی ماری تے آقا فرماندے نے اسبت احد انما علیک نبی و صدیق و شہیدان۔ فرمایا احد رک جا، ٹھہر جا، حرکت تو بعد آ جا، تینوں پتہ نہیں تیرے تے کون سوارے، تیرے تے اللہ دا نبی سوارے، تیرے تے صدیق اکبر سوارے، تیرے تے میرے 2 شہید سوار نے۔ حضرات محترم توجہ کرے آجے، غور کرے آجے، نبی پاک علیہ السلام اللہ اکبر، نبی پاک علیہ السلام نے حضرات محترم صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دا تعارف بھی کرایا اس پتھر نو، اور میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس پتھر دے سامنے جنہوں اپنا حکم رکھے آئے، محدثین نے لکھے آئے پتھر رک گیا، اے جناب پہاڑ ٹھہر گیا ہے۔ کی پتہ لگا او پتھر بھی جاندہ ہے اے نبی کلا انسانہ دا ہی نبی نہیں ہے، اے نبی پتھران دا بھی نبی بن کے آیا ہے۔ کتے آقا فرماندے نے احد پہاڑ میرے نال پیار کر دائے تے میں احد پہاڑ نال پیار کرنا۔ میرے محترم بھائیو، یہ حدیث مبارکہ تسی علماء کو سنتے ہی رہی دیو، یہ حدیث مبارکہ تنوں زبانی یاد ہوئے گی، مگر اس حدیث مبارکہ دے اندر میں کچھ سبق تواڈے سامنے عرض کرنا چاہنا وا، 1-2 پیغام دے کے بات نو ختم کرنا چاہ رہے وا۔ حضرات محترم غور کرے آجے، توجہ کرے آجے، گورے والا دی سرزمین تے آج کالج گراؤنڈ دے اندر اہل توحید دا اللہ اکبر میدان سجیا ہویا ہے۔ آج ختم نبوت دے چوکیدار آئے بیٹھے نے، آج یوتھ فورس دے سپاہ سالار آئے بیٹھے نے، آج دنیا والیاں صحابہ اور اہل بیت دی اللہ اکبر عزت دے جاؤ حشمت دا پیغام دین والے آئے بیٹھے نے۔ غور کرے آجے، اس حدیث مبارکہ وچوں سانوں پیغام تے سبق حاصل ہوندے نے۔ پہلا سبق پتہ ہے کی ملدا ہے، میرے پیغمبر نے احد پہاڑ ٹیڑی ماری تے آقا فرماندے نے احد رک جا، تینوں پتہ نہیں تیرے تے اللہ دا نبی سوارے۔ حضرات محترم احد پہاڑ جڑا کئی کلومیٹراں تے لمبا چوڑا پہاڑ پھیلیا ہویا پہاڑ ہے، نبی پاک دا آرڈر سنیا ہے، اے پہاڑ فوراً ہی رک گیا ہے، انہیں حرکت نہیں کی تھی۔ اللہ اکبر، حضرات محترم پتہ لگا پتھر بھی نبی پاک نو پہچان دینے، پہاڑ بھی نبی پاک دا کہنا مندے نے۔ امتیا میں تینوں ایک درد دل نال پیغام دینا چاہنا، تو 5 فٹاں تے مان کیتی پھرنا ہے، 6 فٹاں تے قد تے مان کیتی پھرنا ہے، کیوں نہیں تیرے تے نبی پاک دے فرمان دا اثر ہوندا، کیوں نہیں نبی پاک دے حکماں دی تابعداری کردا، کیوں نہیں اللہ دے نبی دا تابعدار تے فرما بردار بندا۔ اے پتھر نے مان لیا نبی پاک دا کہنا تے پتھر حضور دا تابعدار بن گیا ہے۔ اس پتھر نو اللہ نے دماغ بھی کوئی نہیں دیتا، اس پتھر دے کول تعلیم بھی کوئی نہیں، اس پتھر دے کول علم بھی کوئی نہیں، وہ پتھر بولن تے چلن دے قابل بھی کوئی نہیں۔ اے حضرت انسان، اللہ نے تینوں علم بھی دیتا ہے، اللہ نے تینوں شعور بھی دیتا ہے، اللہ نے تینوں عقل سلیم بھی عطا کیتی ہے، اللہ نے تینوں انسان بھی بنایا تے مسلمان بھی بنایا ہے، تو کیوں نہیں نبی پاک دا تابعدار بندا؟ اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ
مولا کریم فرماتے ہیں میرا پیغمبر جو تانوں دے دے وہ لے لیا کرو تے جتھوں میرا نبی روک دے اتھوں رک جایا کرو ڈر جو کہنا تے رب کولو اللہ دا عذاب بڑا ہی سخت ہے اللہ دی پکڑ بڑی ہی مضبوط ہے لہذا پہلا سبق ملدا ہے کہ اللہ اکبر نبی پاک دا سانوں کہنا نہیں موڑنا چاہیے پتھر تے پہاڑ بھی اللہ دے نبی دے تابعدار سن دوسرا پیغام اس حدیث مبارکہ اندر آقا فرماندے نے اے احد رک جا تیرے تے اللہ دا نبی سوار ہے تیرے تے میرا صدیق سوار ہے تیرے تے میرے دو شہید سوار نے اللہ اکبر پتھر نے سنیا رک گیا حضرات محترم پیغام کی پیا ملدا ہے انج لگدا ہے اللہ دے نبی مدینہ پاک دے اس اتنے بڑے پہاڑ نو دس دے پہنے احد رک جا تیرے تے میرا صدیق سوار ہے تیرے تے میرا فاروق سوار ہے تیرے تے میرا عثمان سوار ہے رک جا ادب کر میری ابو بکر دا حیا کر میری ابو بکر دا اللہ اکبر تعظیم کر میری عثمان دی پتہ لگیا بورے مانا دے باسیا میرے پیغمبر نو صحابہ اتنے پیارے نے ایڈے چنگے لگ دے نے کہ اللہ دے نبی پتھراں نو ہی صحابہ دا ادب پہ سکھاندے نے پتھراں تے پہاڑاں نو ہی صحابہ دی دید پہ سکھاندے نے پتھراں تے پہاڑاں نو ہی صحابہ دا قدر کرنا پہ سکھاندے نے اے انسان تینوں کی بنے آئے او پتھر ہو کے صحابہ دا ادب پیا کردا ہے تو انسان ہو کے صحابہ دا ادب نہیں کردا تو بندہ ہو کے صحابہ تے تبرہ بولنا ہے تو اللہ دا بندہ ہو کے صحابہ تے ایمان تے شک کرنا ہے تو انسان ہو کے صحابہ دے بارے بکواس کرن لگ جانا ہے اللہ دے نبی نو ایڈے پیارے نے صحابہ کہ اللہ دے نبی پتھراں تے پہاڑاں نو ہی صحابہ دا ادب دستے پہنے لہذا میرے محترم بھائیو صحابہ دا ادب کرنے والے بن جو صحابہ دا حیا کرنے والے بن جو صحابہ دی قدر کرنے والے بن جو ایک لفظ میرا جلدیاں تختیاں تے لکھ کے لے جایا جے اگر صحابہ دی عزت محفوظ ہے صحابہ دی ناموس محفوظ ہے تے یاد رکھو پھر اسلام محفوظ ہے پھر دین محفوظ ہے پھر شریعت محفوظ ہے اگر صحابہ دے ایمان تے ضرب لگ گئی اگر صحابہ دے ایمان تے شک کیتا گیا اگر صحابہ دے معاملے چ قوم نو گمراہ کر دیتا گیا پھر یاد رکھیا جے لوگ دین تے شک کرنگے اسلام تے شک کرنگے دین شریعت تے شک کرنگے لہذا آؤ ہتھاں دی اندر ہتھ ملا کے اہل حدیث یوتھ فورس تے پلیٹ فارم تے آپا سارے کٹھے ہو کر کے دنیا والیاں نو صحابہ دے امام دیاں گواہیاں دئیے اور صحابہ کرام دی ناموس دا دفاع کرنے واسطے تیار ہو جائیے کیونکہ صحابہ دی عزت محفوظ ہے صحابہ دا ایمان محفوظ ہے تے پھر اسلام محفوظ ہے پھر دین محفوظ ہے آؤ میں دعوت دینا چاہنا ہاں اہل حدیث یوتھ فورس تے سنگ مل جاؤ آپا مل جل کے اللہ دے دین دی دعوت لوگاں دی اندر عام کر چھڑیے اور صحابہ دی ناموس دا لوگاں نو پیغام دئیے توجہ کرے آجے ذرا غور کرے آجے میں پیغام دے کے گل مقامہ دل کہتا ہے یہ اعلان کریں دل کہتا ہے یہ اعلان کریں ہم مل جل کر کچھ کام کریں ہم مل جل کر کچھ کام کریں ہم یوتھ فورس کے سنگ مل کر ہم یوتھ فورس کے سنگ مل کر قرآن و سنت کو عام کریں دل کہتا ہے بیداری کا ثبوت دے نعرہ تکبیر ہاتھوں کو بلند کر کے نعرے کا جواب دے نعرہ تکبیر سر پکب سرفروش سر پکب سرفروش شان صحابہ مقام صحابہ ختم نبوت شان رب العالمین اہل حدیث یوتھ فورس پاکستان اہل حدیث یوتھ فورس پاکستان دل کہتا ہے یہ اعلان کریں دل کہتا ہے یہ اعلان کریں ہم توحید کے ہیں شیدائی قرآن و سنت کے راہی ہم مل کر سارے بھائی توحید کا چرچا عام کریں
دل کہتا ہے یہ اعلان کریں ہم مل جل کر کچھ کام کریں ہم حق کی بات کریں گے نہ باطل سے ڈریں گے ہم سینہ تان کھڑیں گے جو چاہے ہمیں بدنام کرے دل کہتا ہے یہ اعلان کرے ہم مل جل کر کچھ کام کریں ختم نبوت والا عقیدہ ہمارا ختم نبوت والا عقیدہ ہمارا یہ سن لے زمانہ سارا قرآن کا پارا پارا اس عقیدے کو بیان کرے دل کہتا ہے یہ اعلان کرے ایمانی کان کا کعبہ ہے میرے نبی کے صحابہ ایمانی کان کا کعبہ ہے میرے نبی کے صحابہ مروان مغیر البابا کیوں چرچ نغم سریام کریں دل کہتا ہے یہ اعلان کرے چل مل جل کر کچھ کام کرے یہ دنیا مدنی فانی یہ جان غیانی جانی جو کفر کو دے آسانی میرے نظرہ مل کے محبت کا اظہار ہاتھ اٹھا کے لہرا کے اہل حدیث یوتھ فورس کے سنگ مل کے پیغام دینا ہے اللہ اکبر یہ دنیا مدنی فانی یہ دنیا مدنی فانی مدنی صاحب کا اتنا جاندار خطاب ہو رہا ہے اور آپ بڑے سست بیٹھے ہوئے ہیں نعرہ تکبیر علماء اہل حدیث شیر پنجاب مولانا منظور احمد صاحب مولانا الیاس مدنی صاحب اکابرین مرکزی جمعیت اہل حدیث پاکستان نعرہ تکبیر یہ دنیا مدنی فانی یہ جان غیانی جانی جو کفر کو دے آسانی اس سوچ کا پہیا جام کرے دل کہتا ہے یہ اعلان کرے اور سن لو پورے والا دی اس عظیم و شان کانفرنس دے اندر آن والے میری ملت دے نوجوانوں اہل حدیث دے نوجوانوں میری ملت دے شہباب اور شہینوں اہل حدیث یوتھ فورس دا پیغام نوٹ کر کے لے جاؤ آج دنیا سانو کہن دیئے ہر بیان اندر ناموس صحابہ تے بات کرتے ہو حافظ سلمان اعظم صاحب ہر گفتگو دی اندر صحابہ صحابہ حافظ عبدالغفور جیلمی صاحب ہر گفتگو دی اندر صحابہ میری ملت دے قائد محترم قائد اہل حدیث حافظ ڈاکٹر پروفیسر عبدالکریم صاحب حفظہ اللہ ہر گفتگو اندر صحابہ کس واسطے اعلان سنو میری پکار سنو اہل حدیث دی للکار سنو میں صحابہ دا ذکر کیوں نہ کرا میں صحابہ دا دفاع کیوں نہ کرا آج ملک پاکستان دی اندر ہر بندہ پاک فوج دے نام دے نعرے مارتا نظر آندا ہے میں بھی پاک فوج دا متوالا میں بھی پاک فوج نال محبت کرنے والا مگر میرے ایک سوال ہے اہل حدیث یوتھ فورس ہوئے یا دیگر کوئی تنظیم دا نوجوان ہوئے حضرات محترم اسی پاک فوج نال محبت کس واسطے کرنے ہاں پاک فوج دا دفاع کس واسطے کرنے ہاں کہ انہوں نے پاکستان دا دفاع کیتا ہے میں پیغمبر دے یاراں دا دفاع کیوں نہ کرا جنہ اسلام دا دفاع کیتا ہے